اللہ فرماندے نے اس دن زمین اور آسمان بدل دیتے جان گے، انہاں کی جگہ تے اللہ زمین اور آسمان اور لے آن گے۔ آئیے دوستو غور کرنا، اس دن لوگاں دے تین گروہ ہون گے، ایک متقی بندیاں دا گروہ ہوئے گا جو راغبین اور راہبین ہون گے، اللہ دی رحمت دی رغبت رکھن والے اور اللہ دے عذاباں تو ڈرن والے، جنہاں اپنی زندگی دے تمام ایام اللہ رب العالمین تو ڈردیاں ہوئے گزارے، اپنا ہر عمل کتاب و سنت دے مطابق اپنانے دی کوشش کی تھی۔ ایک گروہ انہاں متقی بندیاں دا ہوئے گا، دوسرا گروہ انہاں بندیاں دا ہوئے گا جنہاں دیاں نیکیاں بھی ہون گیاں تے گناہ بھی ہون گے، اور تیسرا گروہ انہاں لوگاں دا ہوئے گا جنہیں رب دے منکر ہون گے، قیامت دے منکر ہون گے، حشر نشر دے منکر ہون گے، کافر دے مشرک ہون گے۔ اللہ اکبر کبیرہ۔ اور تین کیٹاگریاں دے اندر ہی انہاں لوگاں نوں میدان محشر کی طرف چلایا جائے گا۔ کچھ لوگ سواریاں تے سوار ہو کے میدان محشر کی طرف چلائے جائیں گے، اور کچھ لوگ پیدل سفر کر کے میدان محشر کی طرف جائیں گے، اور کئی ایسے بھی بدبخت ہوں گے جنہاں نوں انہاں دے چہرے دے پل چلایا جائے گا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے جدوں یہ حدیث پاک بیان کی تھی، اما عائشہ رضی اللہ عنہا بیان کردیاں نے کہ اللہ دے پاک پیغمبر جی لوگ چہرے دے پل کس طرح چلن گے۔ نبی علیہ السلام نے فرمایا عائشہ جڑا رب پیراں نال چلنا سکھا سکدا ہے، پیراں نال چلا سکدا ہے، او مالک چہرے دے پل چلان تے بھی قادر ہے۔ اللہ اکبر کبیرہ۔ یہ تین قسم دے لوگ تین طریقے دے نال میدان محشر کی طرف، اور میدان محشر شام دے علاقے دے اندر لگے گا۔ یہ بہت بڑا چڑھیل میدان ہوئے گا، کیونکہ پہاڑ تو روئی دے گالے کی طرح اڑا دیتے جان گے۔ اللہ اکبر۔ چاند اور ستارے بے نور ہو جان گے، سورج بالکل قریب آ چکیا ہوئے گا، اتنا قریب آ چکیا ہوئے گا۔ نبی علیہ السلام فرماتے ہیں لوگ اپنے اپنے عملاں دی وجہ تو اپنے اپنے پسینے دے اندر شراب ہون گے، کسے دا پسینہ دے ٹخنیاں دے برابر ہوئے گا، کسے دا دے گھٹنیاں دے برابر ہوئے گا، کسے دا پسینہ دی کمر دے برابر ہوئے گا، اور کئی ایسے بھی بد نصیب ہون گے جنہاں نے انہاں دے اپنے پسینے نے لگام پہنائی ہوئے گی۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ اور میرے محترم بھائیو، ایسے حالات دے اندر ایک رب دے عرش دا سایہ ہوئے گا جڑا 7 قسم دے خوش نصیباں نوں اللہ رب العالمین عطا فرمان گے۔ اور میرے نوجوان ساتھیو، ایتھے تہاڈی توجہ واسطے ایک بات کہنی چاہنا۔ اللہ اکبر کبیرہ۔ نبی علیہ السلام نے فرمایا رجل نشأ فی عبادت اللہ، اللہ اس نوجوان نوں بھی اپنے عرش دا سایہ نصیب فرمان گے جدیاں جوانیاں اللہ دی عبادت و ریاضت دے اندر گزری ہوئے، اور اللہ اس بندے نوں بھی اپنے عرش دا سایہ نصیب فرمان گے جڑا بندہ تنہائی دے اندر بیٹھ کے اپنے گناہاں نوں یاد کر کے تے رب دے سامنے رو پیندا ہے، اس انداز نال معافیاں منگدا ہے، آندا ہے میرے کول عیباں تے انبار اللہ، تیری صفت ستار غفار اللہ، میرے کول بدیاں تے لکھاں بہانے، تیری ٹھاٹ رحمت بدیاں دوے، میرے دے آسی کیوں بے آس ہوئے۔ اللہ ایسے خوش نصیب بندیاں بھی اپنے عرش دا سایہ نصیب فرمان گے۔ آؤ میرے دوستو، میں تفصیل دے اندر نہیں جانا چاہتا۔ نبی علیہ السلام نے فرمایا جدوں انہاں دی قبراں چوں اٹھایا جائے گا، ننگے جسم ہون گے، ننگے پاؤں ہون گے، غیر مختون ہون گے۔ حضرات ہن غور کریا دے، اما جی عائشہ رضی اللہ عنہا فرماندیاں نے کہ اللہ دے نبی جی مرد و عورتاں اکٹھے ہون گے، لوگ ایک دوسرے دی طرف دیکھن گے۔ پاک پیغمبر فرماندے نے عائشہ اس دن دیاں سختیاں ایسیاں ہون گیاں کسے دے اندر ایسی جرأت ہی نہیں ہوئے گی کہ کسے دوسرے دی طرف تک لے، ایسا سخت دن ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ ہن کدے تنہائی وچ بیٹھ کے اس گل تے غور کریا دے کہ اس دن دی کیفیت کیا ہوئے گی کہ سارے مرد و خواتین جمع ہون گے، لیکن دن اتنا سخت ہوئے گا کسی نوں دوسرے دی طرف تکن دی
ضرورت نہیں ہوئے گی، بلکہ اللہ رب العالمین